ہے تو کلا نہیں ہے میں تیرے نال اللہ جدو اللہ دا آسرا تے سہارا مل جاوے تے بندہ ڈولدا تے بندہ رسوا ہوندا نہیں ہے اوے اللہ میں کے کرا اللہ دا ایک موٹھ بارہ لا گھٹے تے مٹی دی اللہ ایک موٹھ نال کے بننا ہے موڑ گال سنانی ہے سبحان اللہ پڑھو ایک موٹھ نال کے بننا ہے اللہ دے ایویں ابرا آیا سی ہاتھیاں دا لشکر لے کے آیا ہے تے میں آکھے او ابابیل آج تھوڑی لوڑ پہ گئی ہے تے ابابیل حاضر ہو گئے تے ابابیل اندر اللہ کی دے کھلنا ہے او جڑے ایڈے ایڈے ہاتھی نے انہاں نو اج جنگ انہاں نال کرنی ہے اللہ اسی چھوٹے جے پرندے تے او وڈا سارا ہاتھی ہے اللہ آندا ہے او دے ہاتھی ہے اے دے میں رب تہاڈا ساتھیاں او دے ہاتھی ہے اے رب میں تہاڈا ساتھیاں ڈولن دی ضرورت نہیں ہے کہ انہاں روڑ سٹے کنکر سٹے تے ایٹم باب میں بنا دیتے نے او ابابیلاں دیاں چنجاں تے پنجے آن اے مٹی میں حبیب محمد ہاتھ وچ ہونی ہے پانا تیرا کام ہے تے مفعوض طریقے دے نال مدینے پہنچانا میرا کام ہے میرے نبی کوڑو گزرا کسے نو پتہ لگا بچاون والا کون ہے آ گئی ابو لہب دی بیوی کن دی بیوی ام جمیل ارواح بھی ہوندا نام دس دینے جدو سورت لہب دا نزول ہوئے تبت یادا ابی لہب و تب ساری سورت دا ابو لہب دا تے ان دی بیوی دے تھے جناب ان دی گل ہوئی ہے تے جدو سورت نازل ہوئی ہے تے روڑا دا تے پتھنا دی موٹ برک لے آئی ہے تے بیت اللہ کھڑا گئی ہے تے حضرت ابو بکر صدیق نو آن دیئے تیرا یار محمد کتھے ہے تے ابو بکران دا تینوں نہیں دستا پیا آندھی مینوں نہیں دستا پیا آندھن میرے کول ہی کھڑے ہوئے نے آندھی تو تا ایویں آندا پیا میرے کول کھڑے نے مینوں تا نظر نہیں آ رہے مینوں تو جو نظر آ رہے تے مینوں تیرا بیلی محمد نظر کیوں نہیں آ رہا اور میں آکھیا جدو چلا گئے تے ابو بکر نے سونیوں کے ہوئے تسی ایتھے اونوں دسے نہیں نے تے فرمایا او میری تذلیل کرنا چاندی آئی تے اللہ نے اون دی اکھی تو نظر مینوں آمن دیتا ہی نہیں ہے میں دسے ہی انہوں نہیں آ تاکہ وہ میری گستاخی تے توہین کر سکے تھوڑے ان ذہن سوال آئے گا بھئی ان دی اکھیوں کو لکا سکدا ہے تے تیف دی وادی اچ کیوں نہیں لکا سکدا اللہ میرے مصطفیٰ کو ازمائش تے امتحان لے آئے تے میرا نبی 124,000 دا نمبر لے کے تے پاس ہو گیا تے اللہ دی توحید دا دامن چھڑیا نہیں ہے کلا سارے جاگنوں پال لائے تو ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تسی آکھنا ہے کلا سارے جاگنوں پال لائے ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تو کلا سارے جاگنوں پالنا ہے تو ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تو چرند تے پرند تے راضی کر دے روزی دیوں نہیں کدے فکر کر دے چرند تے پرند تے راضی کر دے روزی دیوں نہیں کدے فکر کر دے کیونکہ پتھر کیڑیاں نو پالنا ہے تو
ماڑے تے غریباں نو سنبھالنا ہے کچی جی مہاتر پڑھ دے رہے ماڑے تے غریباں نو سنبھالنا ہے تو کلا سارے جگ نو یوسف نے تینوں وچ کھوں پکاریا خلیل نے بھی اگ وچ نعرہ ماریا یوسف نے تینوں وچ کھوں پکاریا خلیل نے بھی اگ وچ نعرہ ماریا نبیاں دیاں مشکلاں ٹال لائے تو ماڑے تے غریباں نو سنبھالنا ہے تو کلا سارے جگ نو پال لائے ایک نہیں سارے بولو کلا سارے جگ نو ماڑے تے غریباں نو سنبھالنا ہے تو